السلام على سيد والصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. کائنات دی ہر چیز اور کائنات دا ہر ذرہ اللہ تعالیٰ نے حقیقت دے اندر انسان دی ضرورت اور انسان دی خدمت دے واسطے پیدا فرمائے. اگر آدمی کائنات دیاں انہاں تمام چیزاں دے اندر غور و فکر کرے تو اللہ تعالیٰ دی خالقیت اور اس دی قدرت، علم اور حکمت دا کمال اور اس دی بے مثال شان بھی سمجھ آتی ہے. اور نال ایک چیز بھی انسان نو سمجھ آتی ہے کہ اللہ تعالیٰ نے یہ تمام چیزاں انسان دی ضرورت دی خاطر اور فائدے واسطے پیدا فرمائی، ورنہ اللہ تعالیٰ نو انہاں چیزاں دے پیدا کرن دی کوئی ضرورت نہیں. ہاں البتہ اگر انسان اللہ تعالیٰ دا فرم بردار بن کے رہے تو یہ تمام چیزاں انسان دی خدمت دے وچ لگیاں رہتی. اور اگر انسان اللہ دا نافرمان تے ناشکرا ہو جائے
تو پھر یہ چیزاں انسان دی بغاوت کر گئی، بجائے نفع پہنچاون دے، فائدہ پہنچاون دے، یہ چیزاں انسان نو نقصان پہنچاونا شروع کر دیں۔ اس واسطے بعض دفعہ جلے انسان دی نافرمانی تے بغاوت اور ناشکری عروج نو پہنچ جاتی، تو پھر یہ چیزاں انسان دے واسطے مصیبت تے عذاب تے وبال جان بنے۔ جنہ جنہ قوماں تے عذاب آیا ہے وہ اسے صورت آئے کہ جیڑی چیز اللہ نے انہاں دی خدمت تے ضرورت تے نفع واسطے پیدا کیتی ہے، وہ چیز عذاب دی شکل تے صورت سامنے آ۔ زمین انسان دے فائدے واسطے اللہ نے بنائی، لیکن جدن بغاوت انسان دی تے نافرمانی حد تو ود جاندی ہے، تو پھر اسے زمین نو اللہ حرکت دے کے اس دے وچ زلزلہ برپا کر کے انسان دی تباہی دا سبب۔ پانی انسان دی ضرورت واسطے پیدا کیتا ہے، نفع واسطے پیدا کیتا ہے، تاکہ انسان دی زندگی باقی رہے، انسان دی زندگی قائم رہے۔ اسے پانی دے ذریعے فصلاں بھی اگدیاں رہن، کھیتیاں بھی اگدیاں رہن، اور سبزہ اور شادابی بھی پیدا ہوندی رہے۔ انسان پانی پی کے اپنی زندگی بھی باقی رکھ سکے۔ لیکن جدن انسان اللہ دا نافرمان بن جاوے، اللہ دی بغاوت اس دے اندر آ جاوے، تو اسے پانی نو اللہ عذاب دی شکل چ لے آئے۔ نوح علیہ السلام دی قوم دے اتے پانی دا عذاب اللہ نے مسلط، پوری دی پوری قوم اسے پانی دے عذاب وچ غرق ہو گئی، تباہ تے برباد ہو۔ دریا انسان دے فائدے واسطے اللہ نے چلائے، نہراں انسان کھود کے بنا کے اپنی فصلاں تک پانی پہنچائے، اپنے جانوراں نو اس پانی دے ذریعے سیراب کر کے تے انہاں نو پانی پلا کے جانوراں دی زندگی بھی باقی رہی۔ لیکن فرعون اور فرعون دا پورا لشکر اور قوم اس کے دریا وچ اللہ نے غرق کیتی، تباہ کر۔ پانی ہوا انسان دی ضرورت ہے، بہت بڑی ضرورت ہے، ایک منٹ بھی انسان ہوا تو بغیر نہیں رہ سکتا۔ لیکن جدن انسان اللہ دا باغی بن گئے، نافرمان ہو جائے، اللہ دی ناشکری دے اتے آ جائے، اسے ہوا نو اللہ عذاب دی صورت پر طوفان آ گیا، عادی تے سمودی اسے طوفان نال تباہ ہوئے۔ اللہ نے قرآن پاک وچ فرمایا کہ 7 دن تے 7 راتی انہاں تے اللہ نے ہوا چلائی، تیز ٹھنڈی سخت ہوا، طوفان، پوری دی پوری قوم۔ تو ان واقعات دے ذریعے اللہ پاک نے قرآن مقدس دے اندر امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو یہ مسئلہ سمجھایا ہے، یہ بات سمجھائی ہے، یہ عقیدہ سمجھایا کہ انسان دی بقا، انسان دی ترقی، انسان دی عیش، انسان دی زندگی، انسان دی کامیابی، انسان دی عزت، انسان دی سرخروئی دا دار و مدار اللہ دے حکمہ دی تعمیل چھے، اللہ دی فرم برداری دے اندر ہے، اللہ پاک دی اطاعت دے۔
جیڑا اللہ دے حکماں دی اطاعت کرے سی اللہ یہ ساریاں چیزاں اس دی خدمت چلا دے سی، حتیٰ کہ کوئی شر والی چیز بھی ہے، نقصان پہنچاون والی چیز بھی ہے، اللہ اپنے محبوب بندے نو اس کو بھی محفوظ کر دے۔ کئی ایسے ہزاراں واقعات نقصان پہنچاون والیاں چیزاں، شر والیاں چیزاں، حتیٰ کہ زہر تک بھی اللہ پاک نے اس دی زہر نو اپنے بندے واسطے ختم کر دیا۔ جس نے اللہ دے تے یقین کیا، عام مشہور ہے، وٹھواں لڑدا ہے پچھوں، دم کرن والا بندہ دم کریندا ہے زہر ختم ہوندی ہے یا کوئی؟ سب بہت بڑا خطرناک ایک کیڑا ہے، بہت بڑا خطرناک، لیکن کئی ایسے واقعات کہ سب نے کسی نے ڈنگ مارا ہے، اللہ دے نیک بندے نے دم رکھا ہے، اللہ تعالیٰ نے اس دی زہر کا اثر ختم کیا۔ اور حضرت مولانا حسین علی الوانی رحمۃ اللہ علیہ انہاں دا دم مشہور دم ہے، سپ دا دم تے ہلکے کتے دا دم، وہ دم کرنا چاہ فوری طور تے اللہ تعالیٰ اس دی زہر نو، سب دی زہر نو ختم کر دے، تے اللہ تعالیٰ دی رحمت تے برکت ہے، تے اللہ پاک اے دسیندا ہے بندہ نو جو اے ساریاں چیزاں جڑیاں میں تواڈے فائدے واسطے بنائیاں اے اتنے تاکن جتنے تائیں تساں اللہ دی اطاعت فرمانبرداری کراس، تے نقصان والیاں چیزاں کولو اللہ تھانوں محفوظ رکھے، تے جلے بندہ باغی بن ونجے نافرمان ہو جائے تا خیر والیاں چیزاں بھی وہ بندے واسطے شر بن جاتی، بن دیاں نہیں، خیر والیاں چیزاں وہ بھی شر بن جاندیاں، تباہی دا سبب بن جاندیاں۔ اس واسطے اللہ تعالیٰ نے قرآن پاک وچ فرمایا کہ جڑے لوگ ایمان لے آئے تے نیک عمل کیتے، اللہ پاک انہاں دے واسطے اپنی مخلوق دے دل دے اندر انہاں دے حق وچ محبت پیدا کر، ساری مخلوق انہاں نال محبت کرے دی، حتیٰ کہ جنگلاں دے شیر تے چیتے بھی، درندے بھی انہاں نال محبت کرے دی۔ صحابہ کرام دا واقعہ مشہور کہ ایک جگہ تے افریقہ دے کسے جنگل وچ پہنچے تے مشہور آئی اس جنگل دے شیر تے چیتے، پورا جنگل شیراں تے چیتا نال بھرا تے بڑا خطرہ نقصان دا، مگر حضرت عقبہ بن عامر جڑا جرنیل آئی اس لشکر دا اوتھے پہنچے تے اعلان کیتا جنگل دے اندر اساں 3 دن تے 3 راتی اس جنگل وچ رہنا ہے تے تساں اپنا جنگل خالی کر کے چلے جا۔ اعلان کیتا صحابی رسول نے تے درختاں وچوں تے پتھراں دے وچوں او درندے تے شیر تے چیتے نکل دے گئے تے او تلے وادی وچ اتر گئے، جنگل خالی کر دیتا۔ درندے بھی انہاں دی خدمت تے غلامی پیش کی۔ اس واسطے اصل قانون ہے جیڑی قوم بھی اللہ دی اطاعت فرمانبرداری چلا سی، ہوا بھی اللہ اس دے واسطے خیر دا ذریعہ بنے سی، اے سورج دی گرمی بھی اس دے واسطے خیر دا ذریعہ بن جا سی، سردیاں دا موسم بھی اس دے واسطے خیر لیا سی، گرمیاں بھی اس دے واسطے خیر پیش کرے سن، اے پوری دی پوری 14 طبق دی کائنات اس دے واسطے مفید ثابت ہو سی، نفع مند ہو جا سی، حتیٰ کہ جانور بھی اس دے مطیع فرمانبردار ہو جاسن۔ جنن بندہ اللہ دا مطیع فرمانبردار ہو جائے تے جنن بندے دے دل دے اندر رب دی بغاوت آ جائے، اللہ دی نافرمانی آ جائے، لوگاں دے دلاں دے اندر اللہ پاک دا او ادب تے احترام تے تعظیم ختم ہو
ہو جائے کہ اگر بندہ اللہ دی نافرمانی دے اتے تر ونجے تو ساریاں مخلوقاں اس دے واسطے شر دا سبب بن جائے۔ اصحاب کہف دا واقعہ مشہور ہے یا کوئی؟ وہ تو اللہ دے ولی ہیں تے اللہ دی توحید دے واسطے اپنا شہر انہاں چھوڑ دیا۔ قرآن پاک دا واقعہ مشہور واقعہ، کوئی تاریخ دا واقعہ نہیں، کوئی سیرت دی کتاب دا واقعہ نہیں، بلکہ اللہ دے قرآن دا واقعہ۔ شار چھوڑ کے نکلے، اپنے رب تے توکل تے بھروسہ کیتا ہے تے اللہ دا وعدہ ہے، اللہ فرماندا ہے من یتوکل علی اللہ فہو حسبہ، جیڑا اللہ تے بھروسہ کرے وت اللہ اس نو کسے دا محتاج نہیں ہون دیندا، اللہ آپ اس دے واسطے کافی ہو جائے۔ یہ تو یقین دی گل ہے۔ مصیبت ہے جو سانو یقین نہیں آندا۔ اللہ پاک دی قرآن پاک دے اندر جڑے وعدے ہیں، جڑے اعلان ہیں، اللہ دیاں جڑیاں آیتاں ہیں، انہاں تے یقین اگر آ ونجے، اللہ دی قسم ہے اللہ دے وعدے سچے ہیں، اللہ اپنے وعداں دے خلاف کدی نہیں۔ اللہ نے جو فرمایا من یتوکل علی اللہ فہو حسبہ، جڑا اللہ تے توکل چا کرے، اللہ تے بھروسہ چا کرے، تے توکل دا کے معنی ہے اپنی تمام بدی چھٹی اللہ تے سٹ دے۔ اللہ نفع بھی تیرے ہاتھ چے، نقصان بھی تیرے ہاتھ چے، خیر بھی تیری طرفوں آونی ہے، شر بھی تیری طرفوں آونا ہے، اچھائی بھی تیری طرفوں آونی ہے، بھلائی بھی تیری طرفوں آونی ہے، نفع نقصان سب تیری طرفوں آونا ہے۔ میں تیرے اتے سٹی بیٹھا، جویں تو راضی ہو میں انہیں کر۔ من یتوکل علی اللہ فہو حسبہ، اللہ فرماندا ہے وت میں اپنے بندے نو کافی ہو جائے۔ اصحاب کہف نکلے، اللہ تے بھروسہ کر تے کیا دینا، ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ سبحان، کیسی دعا، حالانکہ پڑھے بھی کوئی نہیں، کہنے کو سکھیا بھی کوئی نہیں، کوئی تعلیم حاصل کیتی بھی کوئی نہیں، مگر جیڑا اللہ دے اتے یقین کرے، اللہ نام توکل قائم کرے، اللہ پاک دے دل دے اندر شرح پیدا فرما دے، اپنی رضا تے اپنی رحمت دے راستے تے طریقے ان دے واسطے کھول دیندا ہے۔ ایسے طریقے نال دعا پہ کرن جویں اللہ دے پاک رسول دعا کرن کہ ادنا ربنا آتنا من لدنک رحمتا، اللہ تو اپنے دربار وچوں رحمت بھیج تے نازل فرما، ساڈا گزارا اور تیری رحمت دے بغیر نہیں ہونا، ساڈے واسطے آسانیاں بھی پیدا ہونیاں تیری رحمت دے صدقے نال، کھانا ملنا تا تیری رحمت دے صدقے نال، پانی ملنا تا تیری رحمت دے صدقے نال، اللہ سائیاں تمام مشکلاں حل ہونیاں تا تیری رحمت دے صدقے نال، تاں تیرے دربار وچ سوال پہ کرنے ہاں، ربنا آتنا من لدنک رحمہ۔ اللہ سارے دروازے بند ہو گئے، اساں اپنے رشتہ داراں نو چھوڑ کے آندے پیاں، قوم قبیلہ تے خاندان تے برادری چھوڑ کے آندے پیاں، آبادیاں دے سارے آسانیاں تے وسائل چھوڑ کے آندے پیاں، تیری رحمت تے بھروسہ ہے، آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ ساڈا تو آپ راستہ آسان فرما، ہیئ لنا من امرنا رشدا۔ یہ لفظ ایسے ہیں جو بندہ انہاں دا صحیح طریقے نال معنی ادا ہی نہیں کر سکتا۔
حی لنا من امرنا رشدا، ترائے لفظ تے بڑے جامع قسم دے لفظ، حی لنا تیار کر ساڑے واسطے اسباب سارے تے وسائل سارے، اللہ حی لنا من امرنا رشدا، تو آپ انتظام کر سارے معاملات دا، ساڑے رستے نو آسان فرما، ساری سوچ نو آپ سدھا فرما، اڈائی سانو ٹور اللہ جڑے پاسے خیر ہی خیر ہو، حی لنا من امرنا رشدا، سارے اندر رشد پیدا فرما، سارے اندر رہنمائی دا مادہ پیدا فرما، اللہ اڈائی ٹور سانو اسے پاسے لے جا جڑے پاسے اچھائی اچھائی ہوئے، نفعی نفع ہوئے، دعا کریں دے جانے تے چل دے جانے تے اللہ پاک فرماندا ہے چل دیاں غار چوانج پہنچ، کتھے غار وچ پہنچے تے جڑی گل تو میں واقعہ شروع کیتا ہے، اللہ پاک فرماندا ہے او بھی ویندے پین تے انہاں دے نال کتا بھی ایک چل پیا، کیڑی شے؟ کتا نال چل پیا، جویں آبادی وچوں نکلن لگے نال کتا بھی ٹر پیا، وہ بھی چل دے گئے تے کتا بھی نال نال چلدا گیا، حتیٰ کہ جلے غار دے وچ ونج ستے اللہ پاک نے تا انہاں نوں سما دیتا تے ایسیاں نیندراں سمایا جو اجے جاگن دا نام بھی نہیں پہ لیندے، رات آندی پئی ہے تے دن آندا پیا، ہفتے ہفتے گزردے پے، مہینے گزردے پے، سال گزردے پے، مگر جاگن دا نام بھی نہیں پہ لیندے۔ سبحان اللہ، جڑا اللہ تے بھروسہ کر کے نکلے، اللہ فرماندا میں انہار انہاں نال سلوک کرنا، انہاں نوں مٹھیاں نیندراں سما دیتا، کیوں جو جلے بندہ جاگدا ہوئے ضرور کوئی نہ کوئی سوچ آندی رہندی ہے دل دے اندر، سجیندا رہندا ہے، پریشان ہوندا رہندا ہے، کئی خیال پیدا ہوندے رہندے، تے جلے سم ونجے ساریاں سوچاں ختم، ساریاں ٹینشناں ختم، ساریاں پریشانیاں ختم، میں وہ طریقہ کیتا انہاں دے نال تاکہ انہاں دیاں ساریاں پریشانیاں مکا دیواں، او تا غار جو ستے پے وقلبہم باسط ذراعیہ بالوسید، تے جڑا کتا انہاں دے نال چلیا، اللہ پاک فرماندا ہے اس کتے دے دل دے اندر میں انہاں دی محبت بھی پیدا کیتی تے تعظیم بھی پیدا کیتی، ادب بھی پیدا کیتا، احترام بھی پیدا کیتا، انہاں دے واسطے چوکیداری دے فرائض بھی انجام پہ دیندا ہے تے نال ادب تے احترام دا انداز بھی اختیار کیتی بیٹھا، آسے پاسے دوڑدا بھجدا نہیں، انج نہیں جو کہہ لے کہیں شے چ منہ گھتا تے کہہ لے کتھائی ونج منہ پایا، نا نا قلبہم باسط ذراعیہ بالوسید، اللہ پاک نے انداز کیوں ذکر فرمایا، اللہ فرماتا ہے انہاں دا کتا دوئے بازو پھیلا کے غار دے منہ تے بیٹھا رہ گیا، ان کیوں نہیں فرمایا جو کتا بیٹھا رہ گیا، باسط ذراعیہ بالوسید، مطلب ہے بڑے ادب نال تے بڑی تعظیم نال بیٹھا رہے، قلبہم باسط ذراعیہ بالوسید، جڑے اللہ دے اتے یقین چا کرن، اللہ دی توحید نال محبت چا کرن، اللہ دی تعظیم اپنے دل وچ پیدا کر دین، اللہ فرماندا ہے جے میری محبت دل وچ پیدا کرے سو میں تہاڈی محبت مخلوق دے دل وچ پیدا کرنے، جے اپنے دلوں دے اندر میں اللہ دی عزت میں اللہ دی تعظیم پیدا کرے سو مخلوق دے دلوں دے اندر میں تہاڈی تعظیم پیدا کر دے سا، تہاڈی عزت پیدا کر دے سا، جویں کتے دے دل دے اندر اصحاب کہف دے واسطے محبت بھی پیدا ہوئی تے تعظیم تے عزت بھی آ گئی، قلبہم باسط ذراعیہ بالوسید،
اللہ پاک نے کئی واقعات دنیا دے اندر ایسے ظاہر کیتے جڑے اللہ دے ہوئے اللہ نے ساری مخلوق نو انہاں دے تابع بنا دتا۔ صحابی پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی جلے پورے دا پورا لشکر دریا وچوں گزرن لگا، سارا لشکر دریا وچوں گزر گیا تے ایک صحابی دا پیالہ لکڑی دا او دریا دے اندر گر گیا۔ جلے کنارے تے پہنچدا ہے اپنا سامان سارا سنبھالیا، باقی تا سارا سامان موجود ہے مگر ایک پیالہ لکڑی دا کوئی نہیں۔ اس نے ایو سمجھیا جو پیالہ دریا دے اندر گر گیا ہے، دریا دے کنارے تے بہ کے آدھا ہے پانی نو، او پانی میں محمد دا غلام ہاں تے میرا پیالہ لکڑی اللہ جلدی کر واپس کر، اتنے تائی میں دریا دا کنارہ نہیں چھوڑنا جتنے تائی میں نو اپنا پیالہ واپس نہ کرے سے۔ تاریخ والا لکھا ہے وہ تھوڑی دیر بیٹھا رہا، جو ایک لہر آئی پانی دیتے پیالہ اس نے کنارے تے بھگا دیتا۔ جڑے اللہ دے ہو جاویں نا اللہ پھر پانیاں نو بھی انہاں دے واسطے محبت تے ایسے انداز نال بنا دیتا ہے جو کوئی چیز بھی انہاں نو نقصان نہیں پہنچے۔ اس واسطے جناب اللہ پاک نے قرآن پاک دے اندر بالکل واضح طور تے اعلان فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا۔ اللہ پاک نے فرمایا جڑے لوگ ایمان گھناویں تے نیک عملاں دی زندگی گزارنا شروع کر دیویں سیجعل لهم الرحمن ودا، پوری دنیا دے اندر اللہ انہاں دے حق دے اندر محبت پھیلا دیں، ہر چیز انہاں نال پیار کریں دی، ہر چیز انہاں نال محبت کریں دی، ہر چیز دے واسطے انہاں دی محبت انہاں دے دل دے اندر پیدا ہو جاندی، حتیٰ کہ سمندر تے دریاواں دیاں مچھلیاں بھی انہاں واسطے بخشش دیاں دعائیں پیاں کریں دی ہوندیاں۔ اللہ نے فرمایا الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویؤمنون بہ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ عِلْمًا رَبَّنَا اغْفِرْ لِلَّذِينَ آمَنُوا۔ اللہ پاک نے فرمایا جڑے فرشتے میرے عرش نو سانبھی کھلوتے ہیں، عرش اٹھائی کھلوتے ہیں فرشتے، الذین یحملون العرش ومن حولہ، تے جڑے فرشتے عرش دے آس پاس کھلوتے ہیں یسبحون بحمد ربہم، اللہ دیاں تسبیحاں تے اللہ دیاں حمداں پہ کریں، کہ کریں یسبحون بحمد ربہم وَيُؤْمِنُونَ بِهِ، تے اللہ نال ایمان بھی رکھ دیں، وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا، تے انہاں لوگاں واسطے اللہ دے دربار دعا کریں دیں تے مغفرت دی دعا کریں دیں تے آدھیں اللہ اپنے محبوب پیارے بندہ دیاں غلطیاں معاف فرما دے۔ یستغفرون للذین آمنوا، ایمان والا واسطے کیا کریں دیں مغفرت دی دعا کریں۔ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا رَبَّنَا وَسِعْتَ كُلَّ شَيْءٍ عِلْمًا فَاغْفِرْ لِلَّذِينَ تَابُوا وَاتَّبَعُوا سَبِيلَكَ وَقِهِمْ عَذَابَ الْجَحِيمِ، تے اللہ دے سامنے سفارش کریں دیں انہاں دے واسطے، یا اللہ جنہاں لوگاں تیرے رستے دی اتباع کیتی تے جڑے لوگ تیرے کولو معافیاں منگدے پین ایمان گھنائن تے نیک عملاں دی زندگی گزار رہن، یا اللہ انہاں دیاں غلطیاں معاف فرما دے تے انہاں نوں جہنم دے عذاب کولو محفوظ تھا۔ حدیث پاک کے چاہتا ہے بخاری شریف دی ہے، مسلم شریف دی ہے، کہ جڑا بندہ اللہ نال محبت کرے، اللہ دے حکماں دی اطاعت کرے، اللہ دی عبادت دے وچ زندگی گزارے، اللہ اس بندے نال محبت کرنا شروع کر دے۔
تے جڑا اللہ محبت کریندا ہے اپنے بندے نال تو سب تو پہلے اللہ جبریل امین نو آدا ہے اے میرا پیارا محبوب بندہ ہے، میں بھی اس نال محبت کرینا تے تو بھی اس نال محبت کر۔ جبریل وقت اس بندے نال محبت کرن لگ ویندا ہے تے پھر سارے فرشتے اس بندے نال محبت کریندے جس بندے نال اللہ محبت کرے۔ تے وقت جبریل پوری زمین تے اعلان کریندا ہے، او زمین والے ہو، اے فلاں بندہ اللہ دا محبوب ہے، اللہ دا پیارا ہے، اللہ بھی اس نال محبت کریندا ہے، میں جبریل بھی اس نال محبت کردا، تمام فرشتے بھی اس نال محبت کریندے، اے اہل زمین تساں بھی اس نال محبت کر۔ وہ زمین دی ہر شے اس نال محبت کر دی، تو یہ نتیجہ نکلا ہے اللہ دی اطاعت تے فرمانبرداری۔ کوئی سمجھ آندی پی یہ گل یا کوئی نہ؟ یہ سب کچھ نیندر دے حوالے، اردو دیا نیندر چاہ کے اتنے آ پوریاں کری دیں، بھاویں سکون آندا نے تے بھاویں ویسے ٹائم ہی نہیں ملتا نیندر کرنا، دنیا دے کماں وچ اتنے مصروف جو سمجھن دا ٹائم نہیں ملتا۔ مسیت وچ آسن 15-20 منٹ جڑا پاونا ہے وہ بھی نیندر وچ گزار کے، پھر کی فائدہ؟ دوستو چیزیں اج کل جلے حالات بڑے ہوئے نا ساڈے ملک دے، میں اس دے متعلق پہ گفتگو کریں، یہ ہر چیز ساڈے واسطے وبال جان بنی ہوئی ہے یا کوئی نہ؟ موسم وبال جان اور زمینی حالات، فضائی حالات ساڑھے واسطے مصیبت تے وبال جان، آلودگی، ڈاکٹر کے آدن سائنسدان کی آلودگی پیدا ہو گئی، اس آلودگی دی وجہ تو گرمی زیادہ پیدا ہوندی پئی تے گرمی جلے زیادہ آمنی ہے تے بیماریاں زیادہ تے موسم دے اندر تبدیلیاں تے موسم دے اندر بگاڑ پیدا ہونا ہے، کدی سیلاب آونا ہے تے کدی کچھ ہونا ہے، یہ ساریاں چیزاں حقیقت دے اندر انسان دی نافرمانی دا نتیجہ۔ جدن انسان اللہ دے فرمانبردار بن جاویں اے پورا ماحول انساناں دے موافق بنا دیندا ہے، موسم بھی موافق ہو گئے، سردیاں بھی موافق ہو گئیاں، گرمیاں بھی موافق ہو گئیاں، زمین دا ماحول موافق ہو جاندہ ہے، فضاؤں موافق ہو جاندیاں، یہ ساریاں چیزاں اس قوم تے انہاں لوگاں دے مطابق تے موافق ہو جاندیاں جڑے اللہ دے تابع ہو جاندے۔ تے جلے بندہ اللہ دی نافرمانی شروع کر دے وے ہر شے بغاوت کر جاندے، پھر ہر شے ناموافق ہو گئی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ من یاد پہ آندا ہے، یہ تو تاریخ دا واقعہ، لیکن اس واقعے وچوں ایو مسئلہ سمجھ آندا ہے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ مصر دے گورنر تے مصر دے اندر یہ رواج آئی، پہلے انہاں دا عقیدہ آئی، انہاں دی پہلی سوچ انہی آ رہی لوگاں دی بھائی وہ ہر سال ایک مقرر تاریخ نو ایک نوجوان لڑکی دریا دے اندر سٹ دے، دریا دے اندر اس نو زیور پوا کے، سونے کپڑے پوا کے، دلہن بنا کے تے دریا دیاں موجاں دے حوالے۔ انہاں دا عقیدہ یہ آئی جو اگر اساں نہ سٹاں تو یہ دریا چڑھنا کوئی نہیں، کات سالی آ وجنی ہے تے ساڑیاں فصلاں تے باغ تباہ ہو جائے۔ جی میں آج کل ہی بعض لوگوں دے عقیدے بھائی دربار تے اگر اساں چادر نہ چڑھائی قبر تے یا نیاز نہ دیتی یا چڑھاوا نہ چڑھایا تو سارا گھر کے ہو جانا ہے، تباہ ہو جا سی، دربار والا ناراض ہوئے سی۔ یہ پرانے عقائد آندے پیر مختلف شکلاں بدل کے، مختلف صورتاں بدل کے، کوئی بتاں دی پوجا کریندا، کوئی پانی دی پوجا کردا، کوئی اگ دی پوجا کریندا، کوئی سورج دی پوجا کریندا، کوئی ستارہ دی پوجا کریندا۔ یہ جتنے لوگ بھی کسی چیز دی بھی پوجا کریندے ہیں انہاں دا عقیدہ یہ ہے جو یہ چیز سانو نفع پہنچاندی ہے، سورج دی گرمی سانو پہنچ دی ہے، سورج سانو روشنی پہنچا رہا ہے، اس واسطے ساڈا دیوتا ہے، ساڈا مشکل
مشکل کشائے ساڈا حاجت روائے پانی دے ذریعے آدھے پانی دے ذریعے زندگی دی بقائے اگر پانی نہ ہوئے تو فصلہ نہ ہو سین کھیتیاں نہ پیدا ہو سین پیون جوگا نہ مل سی مر وسائیں تباہ تے برباد ہو جسائیں اس واسطے پانی ساڈا دیوتا ہے اے ساڈا داتا تے مشکل کشائے او پانی دی پوجا کریں دے ہیں بہرحال ہر دور دے اندر ایک عقیدہ تصور چلدا آ رہا ہے جیڑی چیز کو کوئی نفع دے دے ہیں تو اس نو خدا بنا لہذا پانی دے اندر او لڑکی سٹیں دیاں زندہ بنا سوار کے حضرت عمر بن عاص نے جلے ڈٹھا حالات حضرت عمر نو خط لکھا خط دے اندر یہ واقعاتی وہ چیز پیش کی تھی کہ جناب اتھے تا اے معاملہ چلدا پے تے لوگ آدھے جیڑے سال بھی اساں دریا دے وچ او لڑکی نہیں سٹی دریا چڑھے آئی کوئی اللہ دی طرفوں ازمائش ہی آویندی ہے نا کہ لوگ آدھے نا جی اگر اساں دربار تے ونجاں تا سارے مسئلے حل ہو جاندے ہیں جو نہ ونجاں تا مصیبتاں آ جاندی یہ رب دی ازمائش ہوندی ہے رب دی طرفوں امتحان ہوندا ہے او جویں بنی اسرائیل دا واقعہ قرآن پاک وچ آندا ہے جو انہاں نو اللہ نے حکم کیتا بھئی ہفتے والے شکار نہیں کرنا تے کئی او لوگاں جڑے رک گئے تے کئی او لوگاں جڑے نہ رکے شکار کرندے رہ گئے تے اللہ دی ازمائش ہی ہو گئی جو ہفتے والے دن دریا دے وچ مچھلیاں ڈھگ لگ گئی تے باقی دنوں دے وچ مچھلیاں غائب ہو جاویں زیادہ ڈبل آزمائش آ گئی ہن دوجے بھی سوچی پے گئے جو کیا کراں یار سارا ہفتہ گزر ویندا ہے شکار ہوندا ہی کوئی مچھلی غائب ہفتے والے دن مچھلی زیادہ تا رب دی طرفوں امتحان آندا ہے جڑے ویندے نا دربار تے گئے کسے پیر کو دم کرایا کسے کو تویز لیا کسے کو کوئی جھوکا مرایا قبر دے تے چادر چڑھائی تے مسئلہ حل ہو گیا اے نہیں سمجھو اے رب دی طرفوں امتحان ڈبل ہو بہرحال حضرت عمر دی طرف خط پہنچے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بھی ایک چھوٹا جڑا رکا لکھا تے او دریا دینا تے اس رکے وچ کے لکھیا حضرت عمر نے لکھا اے دریا اگر تو اللہ دے حکم نال چلدا ہے تا چل جے اللہ دے حکم نال نہیں چلدا تو اپنی مرضی نال چلدا ہے تا بالکل نہ چل تے حضرت عمر بن عاص نے فرمایا اے رکا اس تاریخ نو دریا ج سٹنا ہے جڑی تاریخ نو لڑکی سٹے دے دریا اسی طرح ہویا وہ رکا دریا وچ سٹا گیا لڑکی حضرت عمر بن عاص نے فرمایا نہیں سٹنی منع کر دیتا تاریخ والا لکھا ہے بھئی جلے صبح ہوئی رات نو رکا سٹا گیا صبح ہوئی تو دریا پہلے تو بھی زیادہ چاہے اللہ دے نیک بندیاں دے حکم تا دریا بھی بندے مگر ہوں دا سارا کہندہ حکم ہے اللہ دا حکم چل رہا ہے اللہ کریں فرمانا میں اپنے بندیاں نال محبت کرینا تے پھر اس دا نتیجہ اے نکل ہے جو ہر شے دے اندر خیر پیدا فرما دے ہر چیز انہاں واسطے خیر دا ذریعہ بن دیے تے جلے رب دی ہا ونجے نافرمانی تو پھر ہر شے بھی شر اسانو حکمراناں دے تے بڑا اعتراض ہے بھائی یہ وزیر اعظم بھی ٹھیک نہیں تے وزیر اعلیٰ بھی ٹھیک نہیں تے فلاں بھی ٹھیک نہیں فلاں بھی ٹھیک نہیں کیوں اس واسطے اس نے آمن نال مہنگائی پیدا کر دیتی ہے فلاں مسئلہ بن گیا فلاں مسئلہ بن بھائی یہ مسئلے بننے کیوں ہے مسئلے مہنگائی بھی ہو بڑی کوئی بھی لگا ہوئے کوئی وزیر اعظم کوئی بادشاہ یہ حالات اتنے تائیں نہیں بدلنے جتنے تائیں اساں اپنے حالت میں نہ بدل حالانکہ حکمران ہوندا عوام دا ہمدرد خیر خواہ ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا تنہائی چ بیٹھے اکیلے تے ایہ فکر کھادی ویندی ہے جو کہ ڈائیں میرے کولوں کوتاہی نہ ہو جائے میری عوام تے میری رعیت نو کہ نہیں کوئی اس دا حق نہ ماریا ونجے میرے کولوں ہر ویلے ایو چنتا تے فکر کھادی ویندا ہے جو قیامت والے دن کہیں معاملے دے اندر اللہ میرے کولوں پوچھ لگے حتیٰ کہ حضرت عمر نے فرمایا مینوں یہ چنتا تے فکر تے خوف ہے
جو دریا دے کنارے تے بھی اگر پیاسا کتا مر گیا تو قیامت والے دن اللہ اس دے بارے بھی میرے کو پوچھ سی جو عمر حکومت تیری ہے بادشاہ تو ہے حکم تیرا چلدا تے اے کتا پیاس دی وجہ تو کیوں موئے اتنا فکر اتنی حساسیت لیکن اللہ نے سارے اتنے ظالم حکمران مسلط کیتے ہیں لوگ مردے پین ڈاکو مریندے پین دہشت گرد پہ مریندے عوام نو تے رعیت نو تے لوگ جناب مختلف حادثات دے نال کوئی مہنگائی نال کوئی خودکشی نال مردہ پہ تے حکمرانہ نو پرواہ ہی کوئی نہیں اس دی وجہ ہے دوستو جو اساں آپ اللہ دے باغی تے نافرمان بن گئے دعا کرو سارے دل دے اندر اللہ دی محبت تے اللہ دی اطاعت تے فرمان برداری پیدا ہوئے تاکہ موسم بھی سارے حق وچ بن ونجن اور حکمران بھی سارے موافق ہو جاویں تے ہر چیز اللہ ساری خدمت دے وچ لا دے مگر اے تاں ہی ہونی ہے جدوں اللہ اساں اللہ دی عبادت دے وچ لگ گئے اللہ عمل فاستجابوا لكم فيوم القيامة يكفرون بشرككم ثم قال حجتك ثم قال سبيلك أقطعتم